میرے محترم بھائیو راتاں بڑیاں لمبیاں، بندہ رات نو جلدی سو جائے تے ادھی رات یا جناب رات دے پچھلے حصے دے اندر خود ہی اکھ کھل جاندی ہے، جناب اٹھ جائے وضو کرے مصلے تے کھڑا ہو جائے، اللہ آسمانے دنیا تے جے اپنے رب دے سامنے اپنیاں گلاں کرے، اپنے رب دے سامنے اپنیاں ضرورتاں بیان کرے، اور اللہ رب العالمین فرماندے نے کہ مینوں حیا آوندی ہے کہ میں اپنے بندے دے اٹھے ہوئے ہتھاں نو خالی لوٹا دیاں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو اللہ فرماندے نے یقلب اللیل والنہار ان فی ذالک لعبرۃ لأولی الابصار۔ موسم سرما دے اندر اللہ رب العالمین نے اپنے بندیاں واسطے ایک آسانی اے بھی رکھی ہے کہ اگر کوئی بیمار ہے یا سردی دی شدت اتنی ہے کہ اس نو اندیشہ ہے کہ اگر میں پانی دا استعمال کیتا، میں غسل کیتا تے میری جان جانے دا خطرہ ہے، میں بیمار ہو جاواں گا، تے نبی علیہ السلام نے تعلیم دیتی ہے کہ اے پاک مٹی دے نال تیمم کر کے جناب وضو دی جگہ تے بھی تیمم کر سکدا ہے تے غسل دی جگہ تے بھی تیمم کر سکدا ہے۔ نبی علیہ السلام نے ایک غزوہ ایک جہاد واسطے لشکر روانہ کیتا، غزوہ ذات السلاسل دا موقع ہے۔ نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ ایک رات انتہائی شدت دی سردی ہے اور میرے تے غسل واجب ہو گیا، فرمان لگے فجر دا وقت ہویا تے جناب سردی دی شدت دوران سفر تانوں پتہ ہے کہ بندے مسافر دے کول اتنی سہولیات بھی موجود نہیں ہوندیاں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرمان لگے غسل میرے تے واجب ہو چکے آئے تے میں پاک مٹی دے نال تیمم کیتا، فجر دی نماز خود بھی پڑھی تے اپنے ساتھیاں نوں بھی پڑھائی، میں جناب امامت کروائی فجر دی نماز دی، اور پھر نبی علیہ السلام دے کول پہنچے، فرمان لگے میں سارا ماجرا نبی علیہ السلام دے سامنے بیان کیتا تو آقا فرماندے نے صلیتا صحابہ کا واہوا جنوبن، اے عمر بن عاص تو اپنے ساتھیاں نو ایویں ہی نماز پڑھا دیتی حالانکہ تو جنبی حالت دے اندر سی۔ تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرمان لگے اے اللہ دے پاک پیغمبر جی مینوں اللہ دے قرآن دا اے مقام یاد آ گیا، اللہ فرماندے نے وَلَا تَقْتُلُوا أَنفُسَكُمْ إِنَّ اللَّهَ كَانَ بِكُمْ رَحِيمًا۔ اللہ فرماندے نے وَلَا تَقْتُلُوا أَنفُسَكُمْ، اے کائنات دے لوگو اپنی جاناں نو ہلاک نہ کرو، قتل نہ کرو، ان اللہ کان بکم رحیما، بے شک اللہ تواڈے نال بڑیاں نرمیاں کرن والا، بڑا رحمت والا معاملہ کرن والا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام نے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ دی جدوں ایک گل سنی نا تے پاک پیغمبر علیہ السلام مسکرا پیندے نے، فضاحک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولم یقل شیئا، آقا علیہ السلام مسکرا پے اور آپ نے عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نو کچھ بھی نہیں آکھیا۔ میرے نبی دا مسکرا دینا اور آپ دا خاموشی اختیار کرنا اس بات دی دلیل ہے کہ اگر پانی دے استعمال دی وجہ تو کسے بندے نو اپنی جان جانے دا خدشہ ہوئے یا بیمار ہونے دا خدشہ ہوئے تے او جناب پاک مٹی دے نال تیمم کر کے نماز پڑھ سکدا ہے، اگرچہ او دے تے غسل ہی فرض کیوں نہ ہوئے۔